تو کنیز دفتر غازی زینب دیدار دے تو کنیز دفتر غازی زینب دیدار دے تو کنیز دفتر بی بی آتی نال کریا میرے مرن دے بعد تو شادی اندے بطن وچوں ایک پتر دے سی تے کو جگ وچ ذات خدا دی او پتر دا نام عباس رکھیا دعا دے زہرا دی تے میرے طرفوں آکھی چنگا دی ہوئی پارت آن دی مادی میں پیا پڑھا مدینہ محمد ٹائے جماعت لسانی داڑی علی دا بیڑا ہے حسن تے حسین دی اما دا آخری ویلا ہے جناب علی گھر تشریف گھنائن بی بی کرسی جاڑتی ہے میری سائن سامنے آ کھڑی ہے سر جھکا کے آدھے یا علی میں کنبا بے دسی آئے میں تیرے گھر تھوڑی دیر دی مہمان اگر کوئی غلطی ہو گئی ہوئے اللہ معاف کرائے جڑے میرے غلطی دا نام آیا ہے علی دی داڑی ہنجوانال پس گئی ہے روک کے فرمیدن بطول تو تے غلطی میرے گھر کئی دنہ دے فاقے گزارے درباراں تو جھنکاں جلیاں بابے کو میری غربتی شکایت نہ کرے میں ڈاڈا غریب بی بی آدھے یا علی میں چند عرض کرنے علی فرمے دینا آنکھ رسول دی دھی بی بی آدھے یا علی پہلی گلتائیں میری میت رات کو چاہی دوجہ میری قبر دا نشان بناوی تیجا میرے جنازے وچ او نہ رلے جدی دربار چوں میں جھڑکا جھل کے واللہی ہوں بی بی آدھے یا علی میرے آقا میرے بعد تساں شادی کرنی ہے علی فرمیدن تین جئی بی بی تو بعد شادی میری سانا دی میں آپ چنین دیاں خاندان کلابیا دی مستورے میری ہمنان کنیت مل بنین علی فرمیدن کوئی خاص وجہ بی بی آتی ہے او دی پیشان دی بچے کسدا ہے میں پوہ جوہر اصل وفادہ میرے چاکے بال کھڑے دیئے اس قدر حسین دی مادہ
دے پتر کو رب سالار بنے سیا بظلوم دی نیک سپادا تیوں دے بازوں چمکے آنکھیں جائے ہے بوسا ماں زہرا دا ہو گئی ہے میری سان دی وفات گزر داری آئے زمانہ علی کی تیے شادی نی گزر دے رہن 4 شعبان دی صبح دمیاں عباس بھینی دا مان عباس تسیاں دیاس عباس پلداری آئے غازی تقریباً 5 سال عمرہ ہوئی عباس دی اتنی ماں سدی آئے پتر ماں دے قریب آئے بی بی ادے غازی اج فجر دی نماز کوئی نہیں پڑھی آدھے ماں پڑھی ہم بی بی ادے کتھاں غازی آدھے بھینی دے رلے بی بی ادے کیڑیاں بھینی آدھائے حسن تے حسین بھرا زینب تے کلثوم بھینی میری سائنہ دے سجا تئیں واسطے میں نا بھین زینب کو سدیا کرے کنیز دا پتر غازی ہے زینب دی زرادی تو کنیز دا پتر غازی ہے زینب دی زرادی نا ویڑ بطول دے لال بنی نا حسن حسین کلیر سنے نا ویڑ بطول دے لال بنی نا حسن حسین کلیر سنے وہ تو نوکر سردار ہی نہیں تو نوکر سردار ہی نہیں ہی بھی امسیت مادی تو کنیز دا پتر غازی ہے زینب دی زرادی تو کنیز دا پتر غازی ہے زینب دی زرادی تیری انگلی نب کے بیڑے جت کو زینب ٹرال سکھے دی ہے تیری انگلی نب کے بیڑے جت کو زینب ٹرال سکھے دی ہے ہمیں نہیں چاہتی تیری خاطر میں نہیں چاہتی تیری خاطر تک پاوے مرشد زادی تو کنیز دا پتر غازی ہے زینب عباس زاداراں دے ویڑے گھٹ گیا کہ عباس تے کچھیں دیاں تھک پوندیاں او کوئی تیریاں نوکیل اچھا ماں وطن ریسا دوپہر دے کھانے دے ٹیم بھینی راڈے دیاریاں عباس نہیں آیا فجر دی نماز دے ٹیم مسلح تے بھینی راڈے دیاریاں عباس نہیں آیا بی بی ادے کلثوم اپنا برگا پائیا میرا چاہیا جنہوں پتہ کرو جو میرے بیڑے کی بسوں عباس کیوں نہیں آیا دوئیں شہزادیاں ٹریاں ماں دی حویلی وچایاں ماں دا دور سلام کر کے اتھاں آیاں جتاں عباس کھیر دا ودائے تے پکیں دا ودائے او سردار تے میں نوکراں میری سائن سامنے آئیے بھرا دے سر سے ہتھ رکھ کے دے عباس ہولے ہولے دے جی سائن میری سائن دے بے غازی ہولے ہولے دے جی مرشد زادی
بی بی دے عباس اکسوں کئی ویلے میں کو سان سرنا ہے کئی ویلے برش دادی سرنا ہے تے میرو دیکھ 10 منٹ دی کیا لگتی آدھا تو سائن کلثوم سائن آدھا تے تو کونے آدھا میں نوکراں بی بی آدھی اگر نوکرے میں کو اے دسا میرے کیوں آدھا ہے میرے متھے کیوں لگتا ہے میں کو تو ملائکہ تو بھی پردہ ہے ہاتھ جوڑ کے آدھا ہے ادھی معافی جانے وہ میں ملک نہیں نیا سا کلثوم بھین دا موڈا ہلا کے دے بت بھنک نہ دے میں پاس مروے سیا بھرا کو چاکے کرتے برابر گھن آئیے چمکے آتی ہے بھیڑی دی گال کو چل گا دی انج نہیں محسوس کریدہ آگے لگ کے موادے نہیں بیڑا چھوڑ دی میرا ہوں دیا بھیڑیاں مثال مہمانا دیوا نہیں بھیڑی نال رسیدہ تے مل بنین کو آنکھ فضا اج نہیں عباس مدیدہ کتی خاص وسیعت بچے